ایہہ کھاتا جیہڑا نا، آہ کھاتا اے۔ Subscribe to our channel. السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہو۔ یار، اگلا نوکر چھڈ گیا۔ ہاں۔ تے کوئی نوکر ڈھونڈ دیو یار، ڈھوراں دی تباہی نکلی کھڑی بھکھ نال۔ کوئی لبھ لینے نوکر، آپاں کول تاں ہوندے نہیں۔ تے ہے تاں اوکھا نوکر ای لبھنا، اج کل کوئی نہیں لبھدا، لبھ لینے کوئی۔ میں یار، کوئی 10 چھلڑ ودھ لے لیسی۔ میں پچھنا تے کر لینے، لبھ لینے۔ ہاں، ڈھور ای واہ واہ تے۔ کر لینے نوکر، تنخواہ تنخواہ چنگی ہوندی ساں تے او آ جاسی۔ چنگا ٹکر ای دیسی، تنخواہ ای چنگی دیسی۔ او سلیم نوں میں آکھساں نوکر دی پاروں۔ تے او نوکر نوں آکھسی تے او گھلیسی اوہنوں لبھ کے نوکر نوں۔ تے میں جاندا پیاں کتے کم، میں جا کے اوہنوں آہنا تے او گھلیسی۔ ٹھیک اے۔ چنگا۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، ایہہ بندہ لے آندا مال دا جیہڑا تساں آکھیا کم واسطے۔ کم کوں واہ واہ کریندا اے۔ بڑا کم کریندا، چھڈ گل دیو۔ چو وی لیندا اے۔ چو ای میں لیندا۔ نا کہ مہر صاحب، گل اے نا۔ چون تاں میں، چون تاں توں چھڈ نا۔ کم جیڈا ہووے، جتنا اوکھا کم ہووے، میں کرن نوں تیار۔ مال دی کریساں، مائی دی نہ کریساں۔ پر ہک میری شرط۔ سال میں کرنی اے، سال۔ تے سال دی میں گل کرنی اے۔ ٹھیک اے۔ تے سال توں پچھے پے تساں نہیں بھیڑا پاونا، تے میں وی نہیں بھیڑا پاوندا۔ میں سال توں پہلے میں چھڈی تاں مینوں جرمانہ ہوسی۔ سال توں پہلے تساں بھجایا تاں تہانوں جرمانہ۔ چوہدری صاحب، منظور اے؟ تنخواہ تنخواہ کی؟ تنخواہ آپاں مکا لینے آں۔ تنخواہ جیہڑی تسی دیو چا میں جیہڑی دے چھڈیے، کوئی ٹینشن نہیں اس بندے نوں۔ 15,000 تنخواہ دیساں۔ ہاں۔ واہی دی وی کرنی اے، مال دی وی کرنی اے۔ بس ٹھیک ہو گیا۔ میں صبح لاؤں چوہدری۔ ہاں۔ مہر صاحب، میں آ جاساں۔ چلو۔ ٹھیک ہو گیا، بندہ تکڑا اے۔ تکڑا ٹھیک اے۔ بلکہ میں اجو لاؤں کم کرے۔ اجو لاؤں لا دیو اینوں۔ چلو۔ ہاں۔ ہن اپنی گل ہو گئی پکی۔ پکی ہو گئی۔ ٹھیک اے۔ اور آنا اے، او ملازم آ، اور آویں۔ ہاں جی۔ اپنا بابا۔ ہاں۔ او میں مائی لئی اے نویں۔ ہاں۔ تے اینوں میں گھلنا اودے۔ ہاں، تے اوتھوں ڈالے تے چڑھا کے تے لے آسی۔ ٹھیک اے، لے آوے۔ آ رکشہ نہ لئی جاویں، ایہہ کوئی بچت ہو جاسی پیسیاں توں، کرائے توں۔ آ نظامی کا رکشہ لئی جانا۔ کیویں آنا بابا؟ کتھے بھلا، کیہڑی جگہ تے کھڑی اے؟ آئے، دعا، بہاول پور دے اوروں۔ اچھا، او تے میں، تسی بہو، میں لے آنا۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ چلو۔ تے میں کوئی نہ، تسی بھاگ جاوے، میں لے تے آ جانا۔ ٹھیک ہو گیا۔ بابا، ٹینشن تاں کائی نہیں؟ نہ، نہ۔ چلو، مڑ آپاں گھر چلنے آں۔ اسی گھر جانے، میں آ کے مائی رکشہ۔ اچھا۔ چلو۔ او پتری، مائی جیہڑی کل کرمو لوین گیا اپنا نوکر۔ ہاں۔ او کیہڑے، مائی کیہڑی اے؟ کل نماشاں نوں گھلیا۔ گھلیا، ہاں۔ تے آئے دو وچھے آئے کھڑے تے مائی دی تے کائی نہیں، سور کدا نوں۔ باجا مڑو اس کل پچھنے آ تے گھلیا ماں جلیا تے وچھے آئے کھڑے۔ آئے وچھے کھڑے۔ او راونا شوہرا اوئے، او راونا۔ ہاں جی، ہاں جی۔ او جیہڑی کل تینوں گھلیا مجھ تے رکشے لداون گئے، او کیہڑی اے؟ ایہہ کل نماشاں والی مجھ؟ ہاں۔ ہاں، چوہدری، گل ہلا نہیں۔ ہاں۔ او تاں بڑا بوال بن گیا۔ کی ہویا؟ اوئے، جیہڑی مجھ آئی تے لیاری آئی او تاں۔ ہاں۔ اجی سوئی ہوئی آئی۔ بڑی مجھ دا قد کاٹھ آ، رکشہ نکا جیہا۔ بڑا ٹل ماریا وے چڑھاون تاں مجھ وی پوری نہیں آئی۔ اچھا۔ مجھ آئی لیاری وڈی۔ ہاں۔ اس وجہ توں میں او وے رکشے تے پوری نہ آئی۔ اچھا۔ او جی، میں اوتھے ایں کم کیتا، ٹکوائیں لایا آدھے عقل نال کہ مجھ چا میں ویچی اوتھے، وچھے دو لے لئے۔ آرام نال لگے آن وچ رکشے دے سکون نال۔ تے آئے میں لایا تاں دو وچھے لایا۔ ہیں؟ ہاں بھائی، وچھے دو لے کے آیا بھائی، رکشہ تے نکا جیہا۔ اے لکھاں دی مجھ آئی تے توں وچھے لے کے آ گیا ایں۔ بھائی، وچھے میں لے تے آیا، سکون ہے، مجھ جے نہ وچ پوری آوے آ رکشے تے، تے میں کی کراں؟ میں تے تہاڈا فائدہ کیتا، مجھ دے کے دو وچھے لے آیا۔ کی مینوں بھجاؤنے ہن؟ نہیں، نہیں، بڑا بھجاؤنا کیا ہے؟ اپنی سال دی گل ہوئی ہوئی، کیا بھجاؤنا ہے ہن؟ اور واجہ بابا چلیے۔ گل پسند ہے تاں ہے میری۔ پسند ہے۔ پسند ہے میاں۔ ایتھے ڈاند آ میرا، جلسے دے ڈاند بھجدا تے او وی کوئی نہیں، نوکا تے کھاوے، او وی گول کر سٹیا، او وی کوئی نہیں کھڑا۔ جا پچھدا تاں ہاں، بھاویں او میرا جلسے والا ڈاند آ، او وی اوہدی بیڑی کری دھو چھڈی اس، ویچ کے تے کتے جا گول کیتوس۔ آئی گیا ہویا ڈاند کدے لوکاں دا؟ ہاں جی، ہاں جی۔ او ڈاند دی بیڑی کری دھو چھڑی آئی۔ کیہڑے ڈاند؟ آ جیہڑا اک ڈاند اپنا۔ جیہڑا ڈاند نے پہلی پاسے بٹویا کوئی نہ، واڑے دیکھو۔ آ کل میرے نال چودھری بڑی چارسوی ہوئی ہے۔ جیہڑا میرا لگدا ہے اپنا۔ اے میرا گھر لگا کھوتا۔ اے نظامی نہیں ہے۔ او گھوڑا لئی جاندا۔ آ بھجاویں گھوڑیاں دی دوڑ آئی۔ اینوں اساں کہیا جے داند نا تہاڈا، اے وی اگے بڑا بھجیندا اے، گھوڑیاں نوں کٹ جاندا۔ میں آکھیا شرط رکھنی، اساں کہیا رکھ لا، داند بھجا لے میرے گھوڑے نال۔ جے تیرا داند ودھ گیا تاں میں گھوڑا دیساں، تے جے میرا گھوڑا ودھ گیا میں داند لے لینا۔ میں سوچیا بھئی چودھری ساڈا پیدل آندا جاندا ہے، جے تاں داند گیا ودھ تاں گھوڑا تاں آپاں نوں بچدا۔ میں آکھیا جے چودھری گھوڑے تے چڑھ کے آسی، او میں شرط رکھ لئی۔ او جدوں میں اوتھے لے گیا، داند تے گھوڑے نوں بھجایا، او دیا گھوڑا ودھ گیا۔ او داند چودھری او لے گئے، ہر گیا اپنا داند۔ تے داند تاں میں جتا آیا ہاں۔ چنگا یار، داند ہی میرا تباہ کر سٹیا ہوئی۔ تے بھلے گھوڑیاں تے دانداں دے مقابلے ہوئے۔ بس چودھری مڑ مینوں آئی، میں کہا، میں تاں تیرا فائدہ کروا سو بھائی، جے میں گھوڑا جت لیا تے چلو چودھری تے چڑھ کے اسی، میں تاں تیرا فائدہ کیتا۔ او تاں ڈورا سارے تباہی کر سٹی۔ ہائے۔ کوئی حال نہیں ہے۔ انہاں نوکراں والا ہی کوئی حال نہیں۔ چودھری وی بھاویں نک تے ہی ہو گیا، لیکن فائدہ تاں میں انہاں دا کریندا پیا، فائدہ تاں میں انہاں دا، میں تاں اتھے گل کیتی ہے بھئی کم میں کرنا ہے آ دا۔ کم سمجھ کے آ دا۔ ہن ناراض ہون تے ہوندے رہن، لیکن کم میں آ دا سمجھ کے کرنا۔ ہن سکھ بن گیا چودھری۔ کم کیتا سوکھا سوکھا، آرام نال۔ ہن جیہڑا کم نپیا نا، اے بڑا چنگا شاہی کم۔ لت تے لت رکھ کے آرام نال بیٹھے رہو، شانت ہے۔ آدا مال ہی او بنایا جیہڑا سکون نال آدا کھاندا وسی، چردا وسی۔ جیہڑا دل کیتی اٹھی کے آ کے بنھ چھڈیا۔ آ جیہڑا کم او کرنا، اس توں میں وی پریشان ہاں سو، میرے چودھری وی پریشان ہن۔ آئے کم، میں بھاویں آدا کم کر کے سمجھ، بھاویں میں چودھری آدے توں نہیں پچھیا، لیکن میں کم آدا سمجھ تے کریندا پیا۔ او مال کدے ہے اپنا یار؟ او مال ہی ٹھیک گیا۔ دسدا ہی کوئی نہیں پیا۔ ہاں۔ نہیں آنا گا۔ او پچھے نو۔ آ جا، آ جا چودھری، آ جا چودھری، آ جا، ایتھے آ جا۔ او بڑیا، اپنی مجھی کی لین؟ تے آ، بھائی اپنی جیہڑا اٹھ ست بکریاں بدھیاں کھڑیاں، او کہیں دیاں؟ آ، بکریاں؟ ہاں۔ جیہڑا کم ہن میں کیتا ہے نا، ہاں۔ تسی پریشان نہیں ہوندے نے، میں وی نہیں۔ او بکریاں اپنیاں۔ اپنیاں؟ او بکریاں اپنیاں۔ جیہڑیاں مجھیاں اپنیاں میں ساریاں دے چھڈیاں۔ اچھا۔ ہاں، بکریاں لا لئیاں۔ تے ہن اے بکرے پریشانی اپنی ہن کائی نہیں۔ بکریاں موجاں آرام نال۔ جیسے چھڈ دتیاں چراونیاں۔ چھاں تے بیٹھا رہیا، چردیاں رہسن، چردیاں رہسن، جیسے دل کیتی موڑ کے چھاں آرام نال اندر ڈھکیاں چا، آرام نال بیٹھو ہے۔ ہن نہ ٹینشن تانوں چودھریاں نے، نہ ٹینشن ملازم نوں۔ اگے سارا دن میں ذلیل ہوندا سو، پٹھے وڈھ وڈھ کے، کتر کتر کے مجھی نوں گھر چو۔ مڑ چودھری صاحب بڈھے بندے نے نہ آونا، انہاں مڑ دودھ گھر لے جاونا۔ اے وی پریشان، میں وی پریشان، تساں روٹی لیاونی، تساں وی پریشان۔ اس وجہ توں میں پریشانی تہاڈی وی ہٹائی ہے، چودھری صاحب دی وی، بابے ہوراں دی وی ہٹائی ہے چا پریشانی۔ تے آدی ہٹائی ہے چا، مینوں تے ڈاکٹر ہٹکیا ہویا، کم آ دھپ وچ نہ کرنا۔ تے میں اس وجہ توں میں سوچیا ہے، میں آکھیا مجھی چا ویچنا تے بکریاں لے لینا۔ بھاویں میں تہاڈوں نہیں پچھیا، میں کم آدھا سمجھ کے کیتا، تہاڈا فائدہ کیتا۔ تے ہک ڈینہہ ہونا ہے جو ایتھے آونا، آپاں ککڑی وڈی ہونی آ، بکریاں ہی کہیں ہونی۔ نوکر اپنا چنگا ٹکریا کھڑا آپاں۔ او ککڑی، ہاں۔ ککڑی والا کم وی میں ویکھ لیا۔ آ چلے۔ آ ویکھ لا بابا۔ او توں نوکر ہے کہ مالک ہے؟ ہر بلا دی تے رڑی کڈھی جانا، ساتھوں نہ پچھدا نہ دسدا، کیہی بلا ہے توں؟ میں نوکر ہاں جناب، میں نوکر ہاں۔ نوکر کی تے نخرہ کی ہے، گل میری سن تاں سہی۔ جیہڑے دن میں آیا سو تہاڈے کول، ہاں۔ میں تہانوں کی آکھیا؟ میں آکھیا نا بھئی میں نوکری کرنی ہے تہاڈے کول، تے کم میں کرنا ہے آدھا کم سمجھ۔ آکھیا نا؟ آکھیا۔ گل ہوئی آئی۔ میں تے تہانوں میں آکھیا نا، میرے ہوندیاں تساں اس کم وچ ایں سمجھنا ہے تساں بھئی ایہہ ساڈا کم نہ، ایہہ اسے دا کاروبار ہے۔ ہیں؟ تہانوں میں دسیا نا۔ تے تساں ٹینشن نہیں لینی، تساں آرام نال گھر رہو، ایہہ کم جانے تے میں جاناں۔ انشاءاللہ اس کم نوں میں تہاڈے کم نوں کاروبار بنا دیساں۔ آکھیا نا؟ آکھیا۔ تے ہن تسی بے فکر ہو جاؤ۔ اے ویکھے نا، مجھی والا کم نبڑ گیا، بکریاں آ گئی۔ ہاں۔ تے ہن جیہڑا ہے انشاءاللہ میں ہک بندے دا، اصل گل ہے کہ میں گیا ڈاکٹر کول، مینوں اگلے دن ٹھڈ لگی ہے۔ مینوں اس دسیا ہے بھئی انڈے کھادے کر سیالے نا، ادھ دیہاڑی وچ ہک دو انڈے کھا لیا کر۔ تے نال کوئی کڑ چاہ دا لا لیا کر، میں اس وجہ توں۔ تے نالے مینوں آج طبیعت دی کائی نہیں، جتنا مینوں تہاڈی پریشانی رہندی ہے تے اس بابے دی۔ جیہڑی بھوئیں ہے، بھوئیں دا میں سوچیا میں ادھی تاں دے چھڈیے رہن۔ اچھا۔ باقی کوئی کیاری ہے کنال، بکریاں کن جنتر چ گڈیا ہوئے آرام نال جا چھڈیاں۔ پچھلی کھتیاں دے وچ میں پیا بنائینا شیڈ ککڑی دا۔ اچھا۔ اوتھے ککڑی آرام نال وچ رکھنیاں، بھوئیں میں دے چھڈیے دوئی۔ اوتھے ککڑی پیا رکھنا، ککڑی دے انڈے ہوسن۔ انڈے ویچساں تے وچوں بچے، انڈیاں چوں بچے کڈھیساں تے بچیاں دے ٹرک بھر کے ویچساں تے امیر ترین ہو جاساں۔ ہاں۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.